بسم اللہ الرحمن الرحیم۔ پنجابی بولن آلے، پنجابی لکھن آلے، پنجابی پڑھن آلے، پنجابی سمجھن آلے تے پنجابی نال پیار کرن آلے سارے دوستاں نوں میری طرفوں نویکلا تے باقیاں نوں ساجھا السلام علیکم۔ اچھا، اج دی گل بڑی ہی مزاحیہ اے، بڑی سنن آلی جے تے سوچن آلی وی اے۔ تے سوچن آلی اس واسطے کہ اگر غور کراں گے تے اسی کس طرف جا رہے آں۔ قصہ کجھ انج اے کہ جیویں تہانوں پتہ اے کہ روزیاں دا مہینہ تقریباً اک مہینے بعد شروع ہو رہیا اے۔ 28 فروری نوں امید اے کہ پہلا روزہ ہووے گا۔ تے ایسے طرح روزے سن تے پنڈاں تھاواں دے وچ دارے ہوندے نیں، کئی جگہ تے اوہناں نوں ڈیرے کہیا جاندا اے۔ اکثر لوکی جدوں کماں کاراں توں ویہلے ہوندے نیں تے اوتھے داریاں دے وچ، ڈیریاں دے وچ جا کے بہندے نیں۔ اوتھے حقہ وی ہوندا اے، جیہڑے حقے دے عادی ہوندے نیں، حقہ پیندے نیں۔ اس توں علاوہ گپ شپ وی لگدی اے، کئی جیہڑیاں اوتھے ہور گلاں باتاں رواجی ہوندیاں نیں۔ تے میں وی اک دارے تے اکثر بیٹھدا ہوندا ساں۔ خیر، حقے دا تے میں شوقین نہیں، گپ شپ سنن واسطے تے گپ شپ مارن واسطے میں وی اوتھے چلا جاندا ساں۔ اک ساڈے بزرگ سن، اللہ تعالیٰ اوہناں دی مغفرت فرماوے، اوہ ریٹائرڈ سن اک محکمے توں۔ اوہ کی کردے سن کہ جدوں روزے آؤندے سن نا، تے میں ویکھیا یا میں محسوس کیتا کہ اوہ روزہ نہیں رکھدے، حالانکہ اوہناں دی ماشاءاللہ صحت اچھی سی، ویسے وی اوہ ٹھیک ٹھاک جاپدے سن۔ میں پچھن پچھن کردا ساں کہ میں ایہناں کولوں پچھاں گا کہ تسی روزہ کیوں نہیں رکھدے؟ جدوں روزے آؤنے، اوہناں نے کی کرنا کہ حقہ جیہڑا اے اوہ کسے گٹھ دے وچ، یعنی کسے کونے دے وچ، اگلے کمرے چ، اس دارے دے اگلے کمرے چ لے جانا تے آؤنا تے جا کے اوتھے واری شاری لانی۔ خیر، میرے کولوں نہ رہیا گیا۔ جدوں حقے دی واری لان واسطے ایہہ پچھے گئے نیں جتھے حقہ رکھیا سی، تے میں وی پچھے چلا گیا۔ او میں کہیا، "بزرگو، اک گل تے دسو۔" کہندے نیں، "جی پتر، پچھ۔" میں کہیا، "ماشاءاللہ، اللہ تعالیٰ نے تہانوں صحت دتی اے، تندرستی دتی اے، بالکل ٹھیک ٹھاک او تسی، کوئی تہانوں مسئلہ نہیں، کسے قسم دی کوئی پریشانی نہیں، تے تسی روزہ کیوں نہیں رکھدے؟" اوہناں اک واری تے میرے ول غور نال ویکھیا، مینوں کہندے نیں، "پتر، بہہ جا تے میری گل سن لے۔" خیر، مینوں وی تجسس ہویا کہ ہن ایہہ مینوں دسن گے کہ ایہہ روزہ کیوں نہیں رکھدے۔ اچھا، اوہناں حقے دی اک واری لئی، کش لیا لما، تے مینوں کہندے نیں، "اعجاز پتر، میں روزہ کدی نہیں سی چھڈیا، بڑا روزے دا میں اہتمام کردا ساں۔ جدوں روزے آؤندے سن، بلکہ مینوں اڈیک ہوندی سی کہ میں انشاءاللہ سارے روزے رکھنے نیں۔" مینوں کہندے نیں، "تینوں پتہ اے کہ ساڈا محکمہ کس طرح دا اے۔" اوہ کسے نے نا اک پٹواری کولوں پچھیا کہ تہاڈی تنخواہ کنی اے؟ تے اوہنے کہیا، "جی، تنخواہ تے گزارے آلی اے، لیکن اللہ دی رحمت بہت زیادہ اے۔" تہانوں وی پتہ اے کہ اللہ دی رحمت توں اوہ کی مراد لے رہیا سی۔ مینوں کہندے نیں کہ جی، میں روزہ وی رکھدا ساں، لیکن میرا محکمہ اس طرح دا سی کہ میں وڈھی وی لیندا ساں۔ اچھا، وڈھی رشوت نوں کہندے نیں۔ مینوں کہندے نیں کہ میں وڈھی وی لیندا ساں تے روزہ وی رکھدا ساں، یعنی روزے دی حالت دے وچ وی میں لوکاں کولوں رشوت لے لیندا ساں۔ کہندے نیں، میرے نال اک بڑا شریف آدمی میرے نال نوکری کردا سی۔ مینوں کہندا اے کہ یار، اک گل تے دس۔ میں کہیا، "پچھو۔" مینوں اوہ کہندا اے کہ یار، توں روزہ وی رکھنا اے تے توں رشوت وی لینا اے، ایہہ دو کم تے چنگے نہیں۔ اچھا، مینوں اوہ کہندے نیں کہ اعجاز، اس بندے دی ایہہ گل مینوں سوچن تے مجبور کر دتا کہ گل تے ایہدی ٹھیک اے کہ میں روزہ وی رکھیا ہوندا اے تے نال میں وڈھی وی لینا واں۔ آہندے نیں، میں غور کیتا، بڑا غور کیتا تے فیر میں ارادہ کر لیا کہ اک کم ہووے دا۔ تے مینوں کہندے نیں، اعجاز، اوہ دن نیں تے اج دا دن اے، میں روزہ نہیں رکھیا۔